توجہ کرائے کہ وہ آدھے کہ میں کوئی شے نہ پر ویکھ گنے تینو کیا دا کیا کر دے ساں میں کوئی شے نہ پر ویکھ گنے تینو کیا دا کیا کر دے ساں تو اکھ ٹکرا میں اکھ دے راہ تیرے دل تے راہ کر دے ساں تے تو راز حقوق ادا نہ کر میں فرض ادا کر دے ساں چلو صفر سمجھ کے نال رلا تے ہک نو تدا کر دے ساں بھائی توجہ کرے کہ وہ کہ دل کی دنیا میں تیرے سوا کسی اور کو بساؤں تو بے وفا کہنا دل کی دنیا میں تیرے سوا کسی اور کو بساؤں تو بے وفا کہنا تمام عمر تیری چوکھٹ سے سر اٹھاؤں تو بے وفا کہنا اے دوست اگر میرے پیار میں فرق آئے تو خنجر اٹھانے کی ضرورت نہیں تم آنکھیں پھیر لینا میں مار نہ جاؤں تو بے وفا کہنا توجہ کر رہا ہے کہ وعدہ کہ نہ قید کریں انہاں زلفاں وچ میں لا کر بنے ہوئے ویکھن نہ قید کریں انہاں زلفاں وچ میں لا کر بنے ہوئے ویکھن ڈر رب تو مالک گڈیاں دے میں ہا کر بنے ہوئے ویکھن تے شاہ ڈھویں تا اپنے نوکراں دے اگوں چا کر بنے ہوئے ویکھن وقت لگے تا چھوٹے دے گھر دے ویلی میں ٹھا کر بنے ہوئے ویکھن رجا بھائی توجہ فرمایا ہے کہ جنہاں کدی نہ جوا کھیڈیا ہوئے ہتھے رکھ دے تاش نہیں ہوندے جنہاں کدی نہ جوا کھیڈیا ہوئے ہتھے رکھ دے تاش نہیں ہوندے کچھ لوگ رناتے رہ ویندن سارے مرد عیاش نہیں ہوندے تے کتی رل جاوے جے نال چوراندے جوگے کڈن تلاش نہیں ہوندے رکھی یاد شریفہ بندیاں چوں پیدا بدماش نہیں ہوندے جوید ڈوڑا سن کے اس کے لال تکڑی تے تلدے ڈٹھن تے سیانے گلاں تو بھول دے ڈٹھن لال تکڑی تے تلدے ڈٹھن تے سیانے گلاں تو بھول دے ڈٹھن اسا رول گئے تے کہ شاوی گلیاں چ رول دے ڈٹھن رجا بھائی توجہ کرائے کہ آدھے کہ ساون دی گل ہے بہاراں تے سٹ نہیں ساون دی گل ہے بہاراں تے سٹ نہیں محبتاں دے سودے ادھاراں تے سٹ نہیں الفت دا بدلہ انج وی نہیں ہوندا رجا برا غریباں دا دل ہے انگاراں تے سٹ نہیں آدھے پکھی درختاں تے نہیں ماندے سنگتاں نکھڑ ونجن مزے زندگی تے نہیں راندے جوید بھائی ڈوڑا سن کے کوئی ہاڑ دا مہینہ ہے کوئی ہاڑ دا مہینہ ہے تیرے پیچھے ہی رولیا دیکھ متھے تے پسینہ ہے رجا بھائی توجہ کرائے کہ وہ آدھے کہ کل شہر تڑے ایک شخص ڈٹھم کل شہر تڑے ایک شخص ڈٹھم ہتھ کاسا چا ودا پیندا ہا ہر در تے دستک دیندا ہا کر نال صدا ودا پیندا ہا تے کہ خیرات دتی کہ جھڑک دتی کر شکر ادا ودا پیندا ہا ایویں صابر شکل تو لگدا ہا ہائی وقت دا شاہ ودا پیندا ہا جیو جوید بھائی ڈوڑا سن کے ہے روزی کرنی بہو کی کوئی شہر اپنے کوئی دور ویندے ہے روزی کرنی بہو کی کوئی شہر اپنے کوئی دور ویندے گھر کہدا چھوڑنا دل دے تھی وقت کولو مجبور ویندے اے روزی اے جیں دکھ دینی ہے تھی دل دا شیشہ چور ویندے پردیس کون ویندے تے دیا میں دیا مزدور ویندے رجا بھائی کے توجہ کرائے کہ وہ کہ میری زندگی وگڑیا دھاگا ہے کو تندا وڑدا کوئی نہیں میری زندگی وگڑیا دھاگا ہے کو تندا وڑدا کوئی نہیں میرے ٹوٹے سر کر کے سٹ دیندے نے تو گندا گندا کوئی نہیں پیا ہر کوئی چندا ہے کلیاں کو ڈٹھے پھول کو چندا ہی کوئی نہیں ہن بس کر شاکر روون دی تیری دھاڑ کو سندا ہی کوئی نہیں جی تے وقت جو ہویا ہے تو رکھ سکدا ہے کدی کوئی ڈھولا کدی کوئی ڈھولا تے وقت جو ہویا ہے تو رکھ سکدا ہے کدی کوئی ڈھولا کدی کوئی ڈھولا متھے آن ڈاندا ہے مصیبتاں دا کدی کوئی ٹولا کدی کوئی ٹولا جوید او میرا ساوی میرا مخلص نہیں کدی کوئی رولا کدی کوئی رولا محسن بھائی ڈوڑا سن کے وہ آدھے اساں عید دے تحفے پیش کیتے انہاں کاوڑ نال ولا چھوڑے اساں عید دے تحفے پیش کیتے انہاں کاوڑ نال ولا چھوڑے اساں آکھے وعدے بچپن دے انہاں آکھے سب دفنا چھوڑے اساں ڈگر تے پیار دے لفظ لکھے انہاں پیراں نال مٹا چھوڑے اساں روکے شاکر ٹر پئے ہیں انہاں کھل کے تاک ولا چھوڑے محسن بھائی توجہ آدھے کہ تیرے وقتی پیار تے بھول گئے ہیں تیرے پیار تو واقف نہ سے تیرے وقتی پیار تے بھول گئے ہیں تیرے پیار تو واقف نہ سے ہر وار خیز قیامت ہائی کی وار تو واقف نہ سے ای شہر اچ امن ونجا بیٹھے اون شہر تو واقف نہ سے اساں جوید صرف صورت ویکھی کردار تو واقف نہ سے محسن بھائی وہ دیکھ کہ تو سونا ہے تسلیم کیتا ہے تو سونا ہے تسلیم کیتا ہے تیرے کول شباب ضرور آ گئے تے کو دل مل گئے تیری مرضی دا سارے حصے دل مجبور آ گئے جڑے تیر مارے تے نینا دے سانو سینے جھلن سرور آ گئے اسی بدلے نہیں اسی ہوئے ہیں پر تے کو یار غرور آ گئے کوئی اور کوئی شوق نہ ہا پردیسیاں دا پردیس وکھایا غربت تے کچھ حالات دیاں مجبوریاں ہن سانو وطن چھڑایا غربت کوئی شوقی ہاسے محفلہ لاون دے ہر شوق بھلایا غربت اسا بے داد جائیں بنیا کو کتے آن پسایا غربت سازش تے افسوس ہویا جڑے خفیہ قدم اٹھائے نہیں تیری سازش تے افسوس ہویا جڑے خفیہ قدم اٹھائے نہیں تے مینوں آپ ذلیل کریندا رہیاں واہ کملیا لوگ ہسائے نہیں تے میری زندگی کر ویران سجن کہڑے تمغے یار سجائے نہیں کاک ساڑ جوید دی کلی دے کہڑے یار چبارے پائے نہیں
بسم اللہ سے ابتدا ہے میری، بسم اللہ سے ابتدا ہے میری، سدا خوش رہو یہ دعا ہے میری. جیو اللہ یار دے تا اے جیاں دے جاویں رسر مانتا ہووے، اللہ یار دے تا اے جیاں دے جاویں رسر مانتا ہووے. میں سسیاں بمبور شہر دیو بھی کیچدا کوئی خانتا ہووے، شے ویکھ کے اما مل وی لگے زر پہچانتا ہووے. بندہ مرد شرا سونا تاں لگدا کوئی انسان تا السلام ہووے. علیکم دوستو، اگر تھوکو سارے ڈوڑے اچھے لگے ہوئے سارے چینل کو سبسکرائب کرو، لائک کرو، بیل آئکن دا بٹن ضرور دباؤ اور اگر شیئر کرو تاکہ تساں ساری مزید ویڈیو دیکھ سکو.